الحمد لله الحمد لله الذي لم يزل عالما قديرا حيا قيوما سميعا بصيرا واشهد ان لا اله الا الله وحده لا شريك له وأكبره تكبيرا وأشهد أن محمدا عبده ورسوله وصلى الله على سيدنا محمد الذي أرسله للناس كافة بشيرا ونذيرا وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وآله وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول ولا تبطلوا أعمالكم قال
الله تبارك وتعالى في المقام الآخر وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا واتقوا الله إن الله شديد العقاب آمنت بالله صدق الله العظيم محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہاناں دی رحمت کہا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہاناں دی رحمت کہا کوئی نہیں سکدا جتھے رات معراج سرکار پہنچی ستاں فلکاں نو چیر جا پار پہنچی جتھے رات معراج سرکار پہنچی ستاں فلکاں نو چیر جا پار پہنچی مقام اس تے نبیاں چو جا کوئی نہیں سکدا مقام اس تے نبیاں تو جا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہاناں دی رحمت کہا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا شہادت دی انگلی میرے پیر وانگوں کھڑی کر کے آسمان وال تیر وانگوں شہادت دی انگلی میرے پیر وانگوں کھڑی کر کے آسمان وال تیر وانگوں قمر کر کے ٹکڑے وکھا کوئی نہیں سکدا قمر کر کے ٹکڑے وکھا کوئی نہیں سکدا جہاناں دی رحمت کہا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہاناں دی رحمت کہا کوئی نہیں سکدا پھرن پیر جگ تے جو برساتی ڈڈیاں اوے دعوے ہزاراں تے پگاں نے وڈیاں پھرن پیر جگ تے جو برساتی ڈڈیاں اوے دعوے ہزاراں تے پگاں نے وڈیاں پر روڑا نو کلمے پڑھا کوئی نہیں سکدا اوے روڑا نو کلمے پڑھا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہاناں دی رحمت کہا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا او ختم نبوت دا سالار آیا نبوت دے بوغے نو ہے مار آیا او ختم نبوت دا سالار آیا نبوت دے بوغے نو ہے مار آیا
نواں ہن نبی جگ تے آ کوئی نہیں سکدا، نواں ہن نبی جگ تے آ کوئی نہیں سکدا، جہاناں دی رحمت کہا کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا، جہاناں دی رحمت کہا کوئی نہیں سکدا۔ جے ایتھے کھڑا پڑھ لے کلمے دی بانی، تا سمسام پیوے تیرا جھوٹا پانی، جے ایتھے کھڑا پڑھ لے کلمے نبانی، تا سمسام پیوے تیرا جھوٹا پانی، تے مسجد تھی تینوں ہٹا کوئی نہیں سکدا، تے مسجد تھی تینوں ہٹا کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا، جہاناں دی رحمت کہا کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا۔ ہر قسم دی حمد و ثنا، کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص، انگنت لا تعداد درود و سلام سید کونین امام الحرمین، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، آمینہ دلال پیکرے حسن و جمال صاحب شرف و کمال، جگہ دے پیر بدر منیر رب دے حبیب خاتم النبیین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہون۔ میرے دوستو، بھائیو، بزرگو، قابل احترام عزت دلائق اسلامی روحانی پردہ نشین میری ماؤں اور بہنوں، اللہ رب العالمین دا بے حد شکر ہے جس اللہ مالک نے دنیا دی بھیڑ اندروں نکال کے اپنے پاک اور مقدس گھر اندر جمع ہو کے اپنے وقت نو قیمتی بنان دی توفیق نصیب فرمائی۔ دعا ہے اللہ رب العالمین ساڑیاں کمیاں کوتاہیاں اپنی رحمت دے نال معاف فرمائے، ساڑیاں ٹوٹیاں پھوٹیاں عبادات اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ اج دا عظیم موضوع ہے مشن آمد رسول صلی اللہ علیہ وآلہ وسلم کہ پیغمبر دے آن دا مشن کی سی۔ آپ اس کائنات اندر آئے تو نبی رحمت صلی اللہ علیہ وسلم دے آن دا مقصد کی سی۔ کیا نبی پاک دے دنیا تے آن دا اے مقصد سی کہ سال بعد تسی چڑیاں لا لو تے پھر باقی لوڑ ہی کوئی نہیں، پورا سال چھٹی؟ یا آپ دے آن دا اے مشن سی کہ سال بعد تسی بازار سجا لو پھر سارا سال ہی بے نماز رو؟ کیا آپ دے آن دا اے مشن سی کہ آپ دا نالین پاک تے سینے نہ لگا لو پیغمبر مگر آپ دے نازل ہون والے قرآن نو سینے نہ لاؤ؟ کیا آپ دے آن دا اے مقصد سی کہ آپ دے نالین پاک دی جتی یعنی نالین پاک دا نقشہ بنا کے اپنی پگڑی اپنے متھے تے سجا لو مگر پیغمبر دی حدیث آ جائے تو اپنا سر دوسری طرف کر لو؟ آپ دے آن دا مقصد کی سی؟ آپ اس کائنات اندر کیوں آئے؟ اللہ تعالی نے محبوب نو بھیجیا تے کیڑا مقصد دے کے بھیجیا؟ توجہ کرنا، غور کرنا۔ میری دلی دعا ہے جو کچھ میں بیان کراں تساں احباب سماعت فرماؤ، اللہ پاک میرے سمیت اساں سارے نو عمل دی توفیق نصیب فرمائے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا۔ مالک کائنات نے قرآن مجید اندر اعلان فرمایا، اللہ فرماندے نے یا
ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم۔ اللہ رب العالمین اعلان فرمان دینے، اے میرے محبوب پیغمبر، امام الانبیاء، حبیب کبریا، والی بطحا، بدر الدجا، شمس الضحا، خیر الورا، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے محبوب پیغمبر علیہ السلام دا نام اس میں گرامی آوے، میرے پیغمبر تے محبت دے نال، پیار دے نال، ادب دے نال، احترام دے نال درود پڑھنے سونیا، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تے درود پڑھے گا، اللہ تعالیٰ تیرے کاروبار اندر، مال و جان اندر، رزق اندر خیر و برکت فرمان گے۔ درود پڑھنے والا بندہ جدو میدان معاشر اندر اٹھایا جائے گا، اللہ تعالیٰ دا چہرہ روشن فرما دیں گے۔ درود پڑھنے والا بندہ جدو قیامت والے دن اللہ دی عدالت اندر کھڑا کیتا جائے گا، اللہ تعالیٰ دے متھے تے پٹی لکھ دیں گے، براءۃ من النار، براءۃ من النار۔ میں اللہ تعالیٰ نے اس بندے نو جہنم تو آزاد فرما دیتا ہے، اس وجہ تو کیونکہ میرے مصطفیٰ تے درود پڑھنے والا بندہ قیامت والے دن پیاسا نہیں رہے گا، بلکہ امام کائنات اپنی ہتھاں دے نال جام کوثر پلا دین گے۔ درود پڑھنے والا بندہ قیامت والے دن لا وارث نہیں ہوئے گا، بلکہ کملی والی سرکار دی سفارش فرما دیں گے۔ درود پڑھنے والا بندہ قیامت والے دن جہنم نہیں جائے گا، بلکہ امام کائنات اپنے نال جنت لے کے جان گے۔ مالک کائنات فرما ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ درود پڑھنے والا بندہ قیامت والے دن ضائع ہو سکتا۔ دعا کرو اللہ سانو سارے درود پڑھنے والا بنا۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا۔ مالک کائنات نے قرآن مجید اندر اعلان فرمایا، اللہ فرماتے ہیں یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ، اے ایمان والیو اللہ تعالیٰ دی اطاعت کرو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے پیغمبر اس کائنات اندر آئے نے، امام کائنات دے آن دا مقصد کیے، اللہ فرماتے ہیں انا ارسلناک شاہدا، اسی اپنے محبوب پیغمبر نے اس کائنات اندر بھیجیا، گواہ بنا کے بھیجیا، قادہ گواہ بنا کے بھیجیا، حضرت آدم دا گواہ بنا کے بھیجیا، حضرت نوح علیہ السلام دا گواہ بنا کے بھیجیا، حضرت سلیمان علیہ السلام دا گواہ بنا کے بھیجیا، حضرت یعقوب علیہ السلام دا گواہ بنا کے بھیجیا، حضرت ایوب علیہ السلام دا گواہ بنا کے بھیجیا، حضرت داؤد علیہ السلام دا گواہ بنا کے بھیجیا۔ انا ارسلناک شاہدا، میرے پیغمبر اس کائنات اندر آئے گواہ بن کے، امام کائنات تورات دے گواہ بن کے آئے، میرے پیغمبر انجیل دے گواہ بن کے آئے، میرے پیغمبر زبور دے گواہ بن کے آئے۔ انا ارسلناک شاہدا، آپ اس کائنات اندر گواہ بن کے آئے نے، امام کائنات قرآن دے گواہ بن کے آئے، حضرت صدیق دی صداقت دے گواہ بن کے آئے، حضرت فاروق اعظم دی عدالت دے گواہ بن کے آئے، حضرت عثمان غنی دی سخاوت دے گواہ بن کے آئے، حضرت علی المرتضیٰ شیر خدا و حیدر کرام دی شجاعت دے گواہ بن کے آئے، حضرت حسنین کریمین دے اہل بیت ہون دے گواہ بن کے آئے، حضرت بلال، حضرت عبد الرحمن، حضرت طلحہ تے زبیر دے جنتی ہون دے گواہ بن کے آئے۔ انا ارسلناک شاہدا، میرے پیغمبر اللہ تعالیٰ دی توحید دے گواہ بن کے آئے، بیت اللہ دے مقام نو بلند کرم دے گواہ بن کے آئے۔ انا ارسلناک شاہدا و مبشرا، میرے پیغمبر خوشخبری سنان والے بن کے آئے نے، و نذیرا، اللہ تعالیٰ تو ڈر سنان والے بن کے آئے نے، لوگوں اللہ تو ڈر دے رہنا۔ ادھر اللہ فرماتے ہیں یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ، اے ایمان
والے ہو اللہ دی اطاعت کرے جی اللہ دی اطاعت اللہ دی اطاعت کیا ہے اپنے مالک دے علاوہ کسی اور دے سامنے متھا نہ ٹیکیے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے پیغمبر بیت اللہ دے اندر آقا فرماتے نے مکے والے ہو اگر میں آکھاں آپ مقام صفا دینے مکے دے سارے لوگاں نو جمع کیتا اپنی برادری والے نو جمع کیتا وے اپنے قبیلے والے نو جمع کیتے آقا فرماتے نے مکے والے ہو اگر میں آکھاں ان قریب ایک بہت بڑا لشکر آن والے تو آڈے تے حملہ کر دے گا کیا تسی میری بات نو سچ سمجھو گے کہ نہیں انہاں نے آکھیا سونیا 40 سالاں دے اندر کدے تہاڈی زبان وچ جھوٹ نہیں سنیا اے نوجوانو اسی تے آکھنے جھوٹ دے بغیر ساڈا گزارا نہیں ہے جھوٹ دے بغیر ساڈا کام نہیں چلدا جھوٹ دے بغیر ساڈا کاروبار نہیں چلدا جھوٹ دے بغیر ساڈیاں چیزاں نہیں وکدیاں جھوٹ دے بغیر ساڈے گھر دا نظام نہیں چلدا میرے پیغمبر نے 40 سال تجارت بھی کی تھی میرے پیغمبر نے 40 سال لوگاں دے فیصلے بھی کیتے میرے پیغمبر نے 40 سال اپنے گھر دے معاملات نو بھی ویکھیا لیکن پیغمبر نے دسیا سچ نال گھر چلیا کردے نے سچ دے نال ہی کاروبار چلیا کردے نے سچ دے نال ہی بندہ عزت پایا کردا وے مکے والیاں نے آکھیا سونیا اسے کدے تانوں جھوٹ بولدیاں نہیں ویکھیا انت صادق انت امین تسی بڑے سچے دے امانت دار ہو اگر تسی کہو گے ان قریب ایک لشکر آن والا ہے محبوبہ سی تہاڈی گل دا یقین کر لواں گے آقا فرماندے نے مکے والے ہو پھر اس بات دا یقین بھی کرو نا قولوا لا الہ الا اللہ قولوا لا الہ الا اللہ اللہ دے سامنے جھکن والے بن جاؤ اللہ دے سامنے دعا التجا کرنے والے بن جاؤ اے مکے دے چودھریو تے وڈیریو اے جڑے 360 بت تسی بیت اللہ دے اندر رکھے نے 360 بت جڑے بیت اللہ دے اندر رکھے نے اے بت نفع بھی نہیں دے سکدے اے بت نقصان بھی نہیں دے سکدے اے تے زندگی دے مالک بھی نہیں اے تے موت دے مالک بھی نہیں اے رزق بھی نہیں دے سکدے اے شفاواں نہیں دے سکدے اے بیماریاں نہیں لے آ سکدے اس لیے اللہ فرماتے نے یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ اے لوگو اللہ دی اطاعت کرو اللہ دی تابعداری کرو اللہ دی فرما برداری کرو ایتھے ایک سوال اٹھ جائے مولانا اسی کڑے بتاں نو بوجھنے ہاں اسی کڑے بتاں دے سامنے دعاواں تے جزاواں کرنے ہاں اسی تے اللہ تے ولیاں دیاں تصویراں اپنیاں دکاناں دے اندر لگانے ہاں اللہ دے نیک بندیاں دیاں تصویراں اپنے گھراں دے اندر لگوانے ہاں اللہ دے نیک بندیاں دیاں تصویراں ویکھ کے انہاں دے کولوں منگنے ہاں یا انہاں دی قبر تے جانے ہاں یا انہاں دے دربار تے جانے ہاں یا انہاں دے مزار تے جانے ہاں اسی تے انہاں دے کول منگنے ہاں اسی آکھنے ہاں رب دیو ولیو تسی عبادت کر کر کے اللہ دے محبوب بن گئے ہو ساڈی تواڈے اگے تواڈی اللہ اگے ساڈی سندا کوئی نہیں تواڈی موڑدا کوئی نہیں دسنا کنے آکھے تواڈی نہیں سندا اللہ فرماتے ہیں قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ اے بندے پاویں لکھاں گناہ کر کے آئے میری رحمت نہ امید نہ ہونا کون کہندا کہ رب سندا نہیں ہے اللہ تعالیٰ فرماتے ہیں اے میرے پیغمبر جی انہوں دس دے مونا میں اللہ تے تواڈی شارک تو بھی زیادہ قریب ہاں میں تے تواڈی شارک تو بھی زیادہ قریب ہاں جڑا شارک تو بھی زیادہ قریب ہے بھلا او نہیں سندا تے کون سندا ہے لو جی ولیاں دی تصویراں دا کیڑا گناہ ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اے لوگوں ساری دنیا دے ولی ایک پاسے حضرت ابراہیم خلیل دے قدماں دی خاک دا مقابلہ نہیں کر سکدے جدوں میرے پیغمبر نے بیت اللہ فتح کیتا امام کائنات نے بیت اللہ دا دروازہ کھولے آوے بیت اللہ دے اندر ایک بت ہے اس بت دی صورت حضرت ابراہیم دی صورت بنائی ہے ابراہیم دی صورت بنا کے لوگ عبادت کرتے ہیں حضرت ابراہیم دا نام لے کے منگتے ہیں اے رب دیا نبیا ساڈی تیرے اگے تے تیری اللہ اگے ساڈی سندا نہیں تے تیری موڑدا نہیں حضرت ابراہیم دا بت بنایا نا دی تصویر دا بت بنا کے انہاں دے ہاتھ دے اندر فعال رکھیا ہویا ہے نبی پاک فرماتے ہیں ابراہیم تے فعال تے یقین نہیں سن رکھ دے ابراہیم تے اللہ دے سچے بندے سن ابراہیم تے اپنے مالک دے سامنے متھے ٹیکن والے سن اے
میرے پیارے علی جی یا رسول اللہ کی آڈر ہے. فرمایا اس بت نو پاش پاش کر دے, اس بت نو ذرہ ذرہ کر دے. اور حکم دین والے جگاں دے پیر نے, توڑن والے حضرت علی المرتضیٰ نے, شیر خدا حیدر کرار اور دنیا دے اندر بسنے والے لوگوں. پھر اسی آکھنے ہیں مولانا اسی کڑا گناہ کرنے ہیں, اپنے ولیاں کولی تے منگ رہے ہیں, اپنے پیران کولی تے منگ رہے ہیں. کوئی آکھدا ہے فلاں پیر پتر دین دے, کوئی آکھدا ہے فلاں پیر دھیاں دین دے, کوئی آکھدا ہے فلاں پیر جناب نا پریشانیاں دور کر دین دے, کوئی آکھدا ہے فلاں پیر تے مشکلاں دا حل کر دین دے, کوئی آکھدا ہے فلاں پیر تے شفاواں دین دے. اگر یہ ساڈا عقیدہ نہ ہوے پھر ساڈے ہتھاں دے اندر کڑے بھی نظر نہ آون. اگر یہ ساڈا عقیدہ نہ ہوے پھر ساڈے ہتھاں دے اندر لال شہباز قلندر دے سرخ دھاگے بھی نظر نہ آون. اگر ساڈا عقیدہ نہ ہوے پھر ساڈیاں بیٹیاں بہناں دے پیراں دے اندر انہاں دے جناب انہاں درباراں والیاں دے کڑے بھی انہاں دے پیراں اندر نہ پے جاون. ہن اسی آکھنے ہاں اہل حدیث اہل سنت دیوبند اسی تے اے عقیدہ رکھنے ہاں دھیاں بھی دیندے نے پتر بھی دیندے نے بیماریاں بھی لیاندے نے تے شفاواں بھی دیندے نے. اللہ فرماندے نے تواڈے ساریاں دیاں گلاں ایک پاسے میں رب نے اپنے قرآن اندر ذکر فرمایا ہے. مالک کائنات فرماتے ہیں یا ایھا الناس ضرب مثل فاستمعوا له ان الذين تدعون من دون الله لن يخلقوا ذبابا ولا اجتمعوا له وان يسلبهم الذباب شيئا لا يستنقذوه منه ضعف الطالب والمطلوب. اللہ تعالیٰ فرماتے ہیں اے ایمان والے ہو تسی آکھدے ہو بڑیاں کرنیاں پردیاں والے نے, انہاں نو آکھو نا ایک مکھی بنا دیویں, ایک مکھی بنا دیویں. میں رب دا مٹیریل استعمال نہ کرن, میں اللہ دی طاقت استعمال نہ کرن, مٹیریل بھی اپنا دیان, اپنا مٹیریل لے آ کے ایک مکھی بنا دیویں. پھر مالک فرماتے ہیں چل مکھی نہیں بنا سکدے, مکھی دا پر ہی بنا دیویں, اپنا مٹیریل لے آویں, مکھی دا پر تے بنا کے وکھوان. تسی تے آکھ دیو دھیاں دیندے نے, تسی تے آکھ دیو پتر دیندے نے, تسی تے آکھ دیو شفاواں دیندے نے, تسی تے آکھ دیو دکھ دور کردے نے. میں رب کہہ رہے ہیں انہاں نو کہو ایک مکھی دا پر بنا کے وکھا دیو. چل اے بھی شرط کوئی نہیں, واہ مالکا تیریاں مرضیاں. اللہ فرماتے ہیں جے مکھی نہیں بنا سکدے, مکھی دا پر بھی نہیں بنا سکدے, اے کھانا کھاندے کون انہاں دے سامنے ہو میری بنائی ہوئی مکھی ایک لقمہ اٹھا کے لے جائے, انہاں نو کہو او لقمہ واپس لے کے وکھاڑ. اسی تے اللہ سونے اسی تے کہندے سب بڑے کرنی پرنی والے تے سب کچھ نہیں. یا اللہ تو تے گل ہی مکا دیتی. اللہ فرماتے ہیں انہاں نو آکھو مکھی بنا. پھر اللہ فرماتے ہیں نہیں چل یہ بڑی گل ہے, مکھی بنانا بھی بڑی بڑی گل ہے, چل انہاں نو آکھو مکھی دا پر بنا. پر شاید انہاں تو پر بھی نہ بنے, بڑا باریک بین ہوندا ہے, پر بھی نہیں بن سکتا. چل کوئی گل نہیں, یہ کھانا کھاندے ہون گے میری حقیر مخلوق چھوٹی جی مخلوق مکھی انہاں دے سامنے ایک لقمہ کنہ کو دا لقمہ ہونا ہے, سارا کھانا نہیں چکے گی, سارا کھانا نہیں چکے, ایک لقمہ مکھی دا لقمہ ایک لے کے او اڈے گی. انہاں نو کہو جے تسی کرنی پرنی والے ہو یہ لقمہ تے واپس لے آ کے وکھا. یہ تے ایک کو چھوٹا جہا لقمہ بھی واپس لے آ سکدے. میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آ دیوانیاں پروانے توجہ کرنا. اس لئے مشن آمد رسول میرے پیغمبر دا مشن کیے. امام کائنات دے سینے پاک اللہ نے قرآن مجید نازل فرمایا پہلا مشن یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ. اے لوگو اللہ دی اطاعت کرو, اللہ دی اطاعت, اپنے مالک دے علاوہ کسی دے سامنے متھا نہ ٹیکو. توجہ کرنا غور کرنا. علی حجویری رحمہ اللہ, علی حجویری رحمہ اللہ آپ تے آئے سن افغانستان تو, یہ سفر کر کے افغانستان تو لاہور اندر آئے. علی حجویری رحمہ اللہ جنہوں نے داتا سرکار آخ دینے, علی حجویری رحمہ اللہ نے ایتھی لاہور اندر آ کے فارسی اندر ایک کتاب لکھی جن دی اندر علی حجویری رحمہ اللہ فرما دینے جڑا بندہ خالق دی ذات نو پہچان لیں دے پھر مخلوق دے سامنے متھے نہیں ٹیکدا. اے
ہے ولی جنہیں یہ نہیں آکھیا میرے سامنے متھے ٹیکو میرے کو تیاں منگیا کرو میرے کو پتر منگیا کرو۔ علی حجویری رحمہ اللہ نے لکھے آوے جڑا خالق دی ذات نو پہچان لیندا وے پھر مخلوق دے سامنے متھے نہیں ٹیکدا۔ اگلی بات بڑی پیاری لکھی ہے، علی حجویری رحمہ اللہ کو کسی نے سوال کیتا اگر کسی ولی کو منگ لئیے اگر کسی پیر کو منگ لئیے اگر کسی قبر والے کو منگ لئیے اے دے وچ کیڑا حرج ہے، وہ بھی تے رب دے ولی ہے نا۔ علی حجویری رحمہ اللہ فرماتے نے پتہ ہے میدان معاشر اندر ولیاں نے بھی اللہ دی عدالت دا سامنا کرنا ہے، قاریاں نے بھی اللہ دی عدالت دا سامنا کرنا ہے، عام لوکاں نے بھی اللہ دی عدالت دا سامنا کرنا وے۔ لوکاں دے کولوں منگنا مثال انج ہے، علی حجویری رحمہ اللہ نے مثال بیان فرمائی، فرماتے نے بندے کولوں بندے دا منگنا انج ہے جویں دو قیدی ہون جیل اندر، ایک قیدی دوجے قیدی نو آکھے یار مینوں رہا کر دے، جی وہ رہا کرن جوگا ہوئے تے آپ نہ ہو جائے تے قیدی دوجے نہ کہ یار مہربانی تیری مہربانی مینوں باہر نکلن دے مینوں رہا کر مینوں آزاد کروا، تے وہ کہے گا نا بے وقوفا میں تے آپ قیدی ہاں میں تے جب میرے واسے ہوئے تیرے تو پہلے چھال مار کے جیل تو بالو میں چلا جاؤں۔ علی حجویری رحمہ اللہ فرماندے نے بندے دا بندے کو منگنا انجی ہے جویں قیدی کو فریاد کرنی ہے کہ مینوں باہر کٹ ہے۔ وہ تو بھی رب دی عدالت دا سامنا کرنا ہے تے ولی نے بھی رب دی عدالت دا، تے دونوں دے محتاج نے۔ محتاج کو کیوں منگے؟ محتاج منگے تے خالق کو منگے، کدے کو؟ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا۔ مالک کائنات فرماندے نے یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ، اے دنیا دے اندر بسنے والے ایمان والے ہو، اے ایمان والے ہو اپنی اللہ دی اطاعت کریا کرو، اپنی اللہ دی تابعداری کریا کرو، اپنی اللہ دی فرما برداری کریا کرو۔ پیر عبدالقادر جیلانی رحمہ اللہ عبدالقادر جیلانی رحمہ اللہ فرما دینے جڑا بندہ رب دے سامنے چکن دی عادت پا لیندے رب دے سامنے چکن دی عادت پا لیندا وے پھر اللہ نو کسے دا محتاج نہیں کردا۔ اے نے پیر عبدالقادر جیلانی رحمہ اللہ جنہ دے کولوں لوگ فریاد کردے نے آپ فرما دینے جڑا رب دے سامنے چکن دی عادت پا لیندا وے پھر اللہ انہاں نو کسے دا محتاج نہیں کردا، اللہ کسے شے دی کمی نہیں رہن دیندا، تے جڑا رب دا در چھڑ دیندا ہے پھر کائنات دا مالک انہوں در دا کر دیندا ہے، پھر اللہ تعالیٰ نو در دا کر دیندا وے پھر در تے چکدا رہندا ہے تے کچھ بھی حاصل نہیں ہوندا۔ اوے نوجوانوں اردا گرد آنے والے معزز مہمانوں مشن آمد رسول صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دا پہلا مشن ہے وے کہ اس کائنات اندر اس رب دے علاوہ کسی دی عبادت نہ ہوئے، اللہ دے علاوہ کسی دے سامنے سجدے نہ کرن، اللہ دے علاوہ کسی دے کولوں دعاواں التجاواں نہ کرن۔ توجہ کرنا غور کرنا اے تے حضرت ابراہیم علیہ السلام دا مجسمہ بنا ہے جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم اس کائنات تو رخصت ہون لگے نے میرے پیغمبر نے بڑیاں وصیتاں کیتیاں نے۔ امام کائنات نے نہ وصیتاں دے اندر ایک وصیت بھی فرمائی ہے لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیاء، لعنت ہوے یہود و نصارا تے جنہاں نے نبیاں دیاں قبراں نو عبادت گاہ بنا لیا، نبیاں دیاں قبراں نو سجدہ گاہ بنا لیا۔ ہر لوگو اگر ولی سندے ہوندے تے نبی پھر کیوں نہیں سن سکدا؟ نبی تے رب دا زیادہ محبوب ہوندا ہے، اگر نبی سندے ہوندے پھر نبی پاک انج کیوں آکھدے لعنت اللہ الیہود والنصارى، لعنت ہوے یہود و نصارا تے جنہاں نے نبیاں دیاں قبراں نو عبادت گاہ بنا لیا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم اگے فرماندے نے اے میرے امتیو میری قبر نو سجدہ گاہ نہ بنانا، میری قبر نو عرس گاہ نہ بنانا، میری قبر نو میلہ گاہ نہ بنانا۔ توجہ کرنا غور کرنا پتہ چل گیا امام کائنات نے زندگی دے آخری لمحے بھی سمجھایا ہے اللہ دا حق سمجھایا ہے یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ، اللہ دی اطاعت کرنی ہے، اللہ دی تابعداری کرنی ہے، اللہ دی فرما برداری کرنی ہے۔ ایک دن مکے والیاں نے آکھیا اے ابو طالب اپنے بھتیجے نو کہے کچھ ساڈیاں من لے کچھ اپنیاں منوا لے۔ آقا فرماندے نے دسو، انہاں نے آکھیا انج کر ایک دن اسی تیرے رب دی عبادت کران گے، ایک دن تو ساڈے رباں دی عبادت کر، کمپرومائز کر لینے۔
چل تو نہیں ہٹدا اس گل تو کہ اکو ہی اللہ خالق مالک رازق کے ساڈا یہ تے عقیدہ ہے نہیں بھی یہ دیندے نے اسی کہنے ہاں یہ نبیاں دیاں صورتاں نے ولیاں دیاں مورتاں نے گزرے نیک لوکاں دیاں تصویراں اسی وہ بنا کے دل لائیاں نے بتاں تے اسی تے اصل یہ ساڈے سامنے پتھر نے منگدے تے انہاں کولوں وہ جڑے ولی گزر گئے نے جڑے نبی گزر گئے نے اسی انہاں کولوں منگنے ہاں تے او تے رب دے محبوب سن تے انہاں کولوں منگنا کیڑا حرج ہے سونیا انج کر جے تسی اس گل تو نہیں مڑدے تے پھر کمپرومائز کر لینے ایک دن تسی انہاں دی عبادت کرو تے ایک دن اسی تیرے نبی پاک نے فرمایا اگر میرے ٹکڑے ٹکڑے بھی کر دیتے جان تو میں رب دی توحید تو باز آ سکدا اللہ اکبر میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا امام کائنات صلی اللہ علیہ وسلم نے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین پھر انج تیار کیتا سیدہ سمیہ تے کتنے ظلم ہوئے نے لیکن پھر آخ دیاں رہ گئیں لا الہ الا اللہ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ حضرت بلال نو کنے پتھر مارے گئے حضرت بلال نو آگ دی انگاریاں تے لٹایا گیا حضرت بلال دے سینے تے پتھر رکھیا گیا حضرت بلال نو تتیرے تے لٹایا گیا حضرت بلال نو مکے دے بازاراں دے اندر کشیٹیا گیا پھر بھی کئی جا رہے نے لا الہ الا اللہ کیونکہ مشن آمد رسول نبی پاک صلی اللہ علیہ وسلم دا مشن کیا ہے ایک اللہ دی طرف بلانا پھر پتہ خینا حضرت خبیب رضی اللہ تعالیٰ نو سیدنا خبیب نو سولی تے لٹکا دیتا گیا ہے لیکن سیدنا خبیب بھی لا الہ الا اللہ تو نہیں ڈولے آکھیا گیا خبیب ایک بار ہی کہہ دے اللہ خالق نہیں اللہ مالک نہیں اللہ رازق نہیں تیری جان بچ جائے گی فرمایا نہیں اللہ کی خالق ہے اللہ کی مالک ہے اللہ کی رازق ہے پھر کیا خبیب چل کے جگار ایک کہہ دے کاش میری جگہ تے محمد ہندا صلی اللہ علیہ وسلم حضرت خبیب دی اکھاں برس گئیاں فرمایا اوے ظالمو میں کیویں کہہ سکنا وا میری جگہ تے مصطفیٰ ہوندے خبیب پھر روندا کیوں ہے فرمایا میں اس وجہ تو رونا وا خبیب تیرے کلو کلڑی جان ہے آج امام کائنات تو قربان کر دے گا خبیب کاش تیرے کلو 100 جانا خودیاں تو مصطفیٰ تو واردہ جاندہ میں تے نبی پاک دے قدماں اندر کانٹا چوب جائے او دا درد بھی برداشت نہیں کردا میں کیویں کہہ سکنا وا کاش میری جگہ تے نبی پاک ہوندے لکھاں جانا مصطفیٰ تو قربان کر دینا اے نوجوانوں صحابہ اکرام نے اپنے گھر چھوڑے اپنا وطن چھوڑیا اپنا علاقہ چھوڑیا اپنے بیوی بچے چھوڑے مگر مشن مصطفیٰ صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر نے مشن کو پورا کر دیتا آپ دا مشن کے آگئے شرک نو ختم کر دیتا جائے اللہ دی طرف بلایا جائے توجہ کرنا غور کرنا اگر مشکلہ ٹالن والے پیغمبر ہوں دے اے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے پیغمبر دی اتھاں دے اندر بیٹے دی جان نکل رہی ہے پیغمبر دی اکھاں برس رہی ہیں آپ فرما دنے ہے بیٹے ابراہیم ہے آج تیری جدائی دا مینوں بڑا صدمہ ہے تیری جدائی دا مینوں بڑا غم ہے جامعہ تعلیم القرآن اندر آنے والے ہو جان دے ہونا پتران دیاں جدائیاں ماپیاں دے لاک توڑ کے رکھ دیاں نے پتران دیاں جدائیاں ویران دے رنگ بدل کے رکھ دیاں نے پتران دیاں جدائیاں ماں باپ نو دکھی کر کے رکھ دیاں نے امام کے نام دا پہلے بھی 2 بیٹے فوت ہوئے نے آج ابراہیم دنیا تو رخصتوں لگے نے امام کے نام دی اکھاں برس گئیاں جتھے رب دے نبی روندے ہونگے اتھے کیا سیدہ فاطمہ نہیں روندیاں ہونگیاں سیدہ زینب نہیں روندیاں ہونگیاں لیکن جدو بیٹے دی روح برباد کر رہی ہے جگان دے پیر نے سارے نبیاں دے امام نے امام کائنات دے ہتھاں دے اندر روح برباد کر رہی ہے میرے پیغمبر دی اکھاں برس رہیاں نے آپ فرماتے ہیں پترا اس صدمے اندر بھی میں ایسے کلمات نہیں آکھاں گا جدے نال میرا اللہ ناراض ہو جاوے میں اس موقع تے بھی اے ہوئی آکھاں گا مالکا جویں تو راضی ہووے میں محمد راضی جویں تیری خوشی اللہ ہووے میرا صبر ہے انا للہ و انا
الیہ راجعون ہے۔ دنیا والیو پتہ چل گیا کہ پہلا مشن میرے مصطفیٰ دا اے وے، اللہ دی طرف چکیا جائے، اللہ دے سامنے دعاواں تے التجاواں کیتیاں جائے۔ دوسرا مشن میرے مصطفیٰ دا، اگلا قصہ قرآن مجید دا، اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول۔ پہلا مشن کہ اللہ دی اطاعت کرو، دوسرا مشن محمد رسول اللہ دی، بولو نبی پاک دی، اللہ سانو اطاعت کرنے والا بنائے۔ اللہ دی اطاعت دے بغیر بھی گزارا نہیں تے مصطفیٰ دی اطاعت دے بغیر بھی گزارا۔ میرے مولا تو داتا ہے سب دا، تیرا در چھڑ کے جایا نہیں جاندا۔ میرے مولا تو داتا ہے سب دا، تیرا در چھڑ کے جایا نہیں جاندا۔ سب دا مشکل کشا گئے تو کلا، مولا تینوں بھلایا نہیں جاندا۔ اس مالک نو بھلا سکنے پاویں جنیاں خوشیاں جٹے ہوئیے، تھوڑا جہا جھٹکا اللہ لائے تے فوراً اپنی یاد دوا دیں۔ بندہ بھولیا ہوندا ہے دولت کوٹھیاں مربیاں جائیداداں وچ، بندہ بھول جاندا ہے مالک نو، دنیا دا پیسہ آ گیا ہے، ہن کسے دی لوڑ ہی نہیں۔ تھوڑی جی بیماری لوندا ہے نا، فوراً آکھدا ہائے میرے اللہ۔ تھوڑا جہا حادثہ ہویا فوراً آتا ہے ہائے میرے اللہ۔ تھوڑی جی کوئی فیکٹری جل گئی یا گڈی سڑ گئی، اپنی جان بچی، اوتھے ہی سجدے پہ کے آندا ہے ہائے میرے اللہ۔ اللہ فرماندے نے تو بھول کیویں سکنا ہے؟ میرے مولا تو داتا کے سب دا، تیرا در چھڑ کے جایا نہیں جاندا۔ سب دا مشکل کشا گئے تو کلا، مولا تینوں بھلایا نہیں جاندا۔ ساری دنیا تیرا رزق کھاوے، تیرے گھر نہ ذرا فرق آوے۔ مور بلبل تے چڑیاں چکوراں، مور بلبل تے چڑیاں چکوراں، قصہ سب دا سنایا نہیں جاندا۔ مور بلبل تے چڑیاں چکوراں، قصہ سب دا سنایا نہیں جاندا۔ میرے مولا تو داتا ہے سب دا، تیرا در چھڑ کے جا یا نہیں جاندا۔ اور شکم مائی دے اے در تو اللہ، سونی شکل بناوے تو کلا۔ سو رب دی کسے غور کولوں، سو رب دی کسے غور کولوں، مکھی دا پر بنایا نہیں جاندا۔ سو رب دی کسے غور کولوں، مکھی دا پر بنایا نہیں جاندا۔ میرے مولا تو داتا ہے سب دا، تیرا در چھڑ کے جایا نہیں جاندا۔ پہلا مشن محبوب دا ایک در در تو ہٹا کے ایک در دی طرف بلانا۔ دوسرا مشن میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ، امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آ، دیوانیاں پروانیاں توجہ کرنا۔ دوسرا مشن میرے پیغمبر دا، دوسرا مشن اللہ نے بھی بیان فرمایا اطیعوا الرسول، میرے مصطفیٰ دی اطاعت کرنی ہے، میرے پیغمبر دی تابعداری کرنی ہے، میرے پیغمبر دی فرما برداری کرنی ہے۔ اسی تے انج کرنے آ جیڑی گل منن والی ہوے عمل کر لیا، جیڑی ساڈے مزاج دے خلاف ہوے، بھاویں
حدیث مصطفیٰ ہوئے انہوں چھوڑ دینی جیڑی گل منن والی عمل کر لیا جیڑی گل ساڑے مزاج ساڑی فیملی دے خلاف ہوئے اے حدیث مننا گے برادری رس جائے گی اسی برادری رکھ لینی سونے پیغمبر دی حدیث نو چھڑ دینی اے حدیث دی عمل کران گے میرا مسلک ختم ہو جائے گا لوگ آکھن گے تے فلاں مسلک والے اسی آنے مسلک رہ جاوے پیغمبر دی حدیث جان دیے تے چلی جائے اے حدیث دی عمل کران گا پھر میں امام نو کیویں مننا گا امام دا قول آ گیا وے حدیث دے خلاف حدیث جان دیے تے چلی جاوے مگر میرا امام ناراض نہ ہووے اوے نوجوانوں اینوں تے محبت رسول نہیں آکھدے اینوں تے پیغمبر نال پیار نہیں آکھدے پتہ کہ اطاعت کیا ہے اطیع الرسول کیا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے محبوب پیغمبر علیہ السلام جمعہ پڑھا رہے نے امام کائنات نے خطبہ شروع کیتا صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین آ گئے نے صحابہ کرام دے وچوں بعض صحابہ کھڑے سن کوئی ادھر کھڑا کوئی ادھر کھڑا کوئی باہر کھڑا کچھ صحابہ کرام بازار اندر آ رہے کچھ صحابہ کرام مسجد اندر داخل ہو رہے نے ادھر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے تکیا صحابہ ارد گرد کھڑے نے آقا فرماتے نے بیٹھ جاؤ ادھر میرے پیغمبر نے اتنی بات آکھی ہے ادھر مسجد اندر ایک نبی دا یار داخل ہو جاوے ایتا نام حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ حضرت عبداللہ دے کناں دے اندر آواز پہنچی عبداللہ جتیاں دے مقام تے کھڑے نے ادھر پیغمبر نے فرمایا بیٹھ جاؤ اور حضرت عبداللہ نے اے نہیں آکھیا میرے مزاج دے خلاف ہے کہ میں جتیاں دی جگہ تے بیٹھ جاواں حضرت عبداللہ نے اے نہیں آکھیا لوگ مینوں مینے مارن گے عبداللہ جتیاں والی جگہ تے بیٹھ گئے ہیں اے تے ناپاک جگہ وے لوکاں دیاں جتیاں دے نال پتہ نہیں کتھوں دا گرد و غبار لگا وے عبداللہ ایتھے کیوں بیٹھ گئے ہیں حضرت عبداللہ نے اے نہیں سوچیا میرے کپڑے خراب ہو جان گے اگر میں تھے بیٹھ جاواں گا ادھروں آرڈر مصطفیٰ آیا بیٹھ جاؤ جتھے صحابہ کھڑے سن اوتھے ہی بیٹھ گئے میرے محبوب پیغمبر نے خطبہ شروع کر دیتا امام کائنات نے سجے تکیا میرے پیغمبر نے کھبے تکیا پھر سونے مصطفیٰ نے سامنے ویکھیا امام کائنات نے ویکھیا سارے صحابہ اگے بیٹھے نے اج مصطفیٰ نے دور نظراں ماریاں نے جتیاں والی جگہ تے ایک نبی دا یار بیٹھا ہے اے دا نام عبداللہ بن مسعود جان دے عبداللہ بن مسعود دا قد بھی چھوٹا جہا چھوٹے جے قد والے سن پھر بھی مصطفیٰ نے تک لیا او میرا یار عبداللہ بیٹھا ہے پتہ کہ عبداللہ بن مسعود کون نے توجہ کرنا غور کرنا ایک دن حضرت عبداللہ بن مسعود رو بیلیاں نے آکھے عبداللہ ایج کرنا ساڈے لیے مسواک بنا کے لیا عبداللہ تو درخت تے چڑھ جا حضرت عبداللہ درخت تے چڑھ گئے نے صحابہ کرام تھلو عبداللہ بن مسعود رو ویکھ رہے نے باریک پنڈلیاں سن عبداللہ بن مسعود دیاں چھوٹا جہا قد سی حضرت عبداللہ بن مسعود دا صحابہ کرام نے حضرت عبداللہ دیاں پنڈلیاں ویکھیاں ایک دوجے نوں اشارہ کیتا تے مسکران لگ گئے آندے نے او ویکھی عبداللہ بن مسعود دیاں پنڈلیاں اینیاں پنڈلیاں نے عبداللہ بن مسعود دیاں صحابہ ہسن لگ کے مسکران لگ گئے حضرت عبداللہ نوں یہ گل چنگی نہ لگی حضرت عبداللہ فرماندے نے تسی میریاں پنڈلیاں دا مذاق اڑایا وے میں نبی پاک نوں تہاڈی شکایت لگاواں گا حضرت عبداللہ میرے مصطفیٰ دے کول آ گئے سونے مینوں صحابہ نے آکھیا ساڈے لئی مسواک اتار میں درخت تے چڑھ گیا پھر میریاں پنڈلیاں ویکھ کے ہسدے سن مینوں مذاق کردے سن امام کائنات نے خطبہ دیتا آقا فرماندے نے اے میرے یارو تانوں کی پتہ ہے عبداللہ بن مسعود دا مقام کیا ہے اگر اے دی ایک پنڈلی ایک پاسے رکھ دیتی جائے او دو پہاڑ ایک پاسے رکھ دیتا جائے اے دی پنڈلی دا وزن او دو پہاڑ تو زیادہ ہوئے گا کہ انہاں قدماں تے چل کے جہاد کردا ہے انہاں قدماں تے چل کے نماز پڑھدا ہے انہاں قدماں تے چل کے محبوب دا دیدار کردا ہے عبداللہ بن مسعود نو تسی عام نہ سمجھو میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آپ دیوانے پروانے توجہ کرنا اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی نظر پہ گئی ہے امام کائنات نے ویکھیا عبداللہ جتیاں والی جگہ تے بیٹھے امام کائنات فرماتے نے عبداللہ یہ تھے کیوں بہ گئے ہیں عبداللہ آگے کیوں نہیں آیا عرض کردا وے سونیا
میں ایتھے ہی کھڑا سا تسی حکم جاری فرما دیتا بیٹھ جاؤ محبوبہ میں آکھے عبداللہ اگر قدم چکے گا مصطفیٰ دی حدیث دی مخالفت ہو جائے گی نبی پاک دی تابعداری نہیں رہے گی آپ دی فرما برداری نہیں رہے گی اگر سچا تابعدار بننا چاہنا ہے اگر سچا فرما بردار بننا چاہنا میں عبداللہ اے نہ سوچی میرے کپڑے خراب ہو جان گے عبداللہ اے نہ سوچی لوکی کی آکھن گے عبداللہ اے نہ سوچی میرا مزاج نہیں ہے جتیاں دی جگہ تے بیٹھنا بس حدیث مانتے مان جا عبداللہ بیٹھ جا سونیاں تسی حکم جاری کیتا میں ایتھے ہی بیٹھ گیا آقا فرماندے نے یار عبداللہ کوئی جتیاں والی جگہ تے نہیں بیٹھی دا عبداللہ اگے آ جا عبداللہ اگے آ جا اے نوجوانو اینو آکھ دینے اطیع اللہ و اطیع الرسول اے کہ مشن میرے مصطفیٰ دا سوڑے پیغمبر دی تابعداری کی دی جائے ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے پیغمبر دے کو لکانے والا آیا ہے انہیں ہاتھ دے نال تاگا بنے ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جوانا اے تاگا کیوں بنے سونیاں میں نو پتا چلے تاگے نہ شفا ہو جائے گی میں تھوڑا جیا بیمار رہنا ماں تے میں نو کسی نے کہا تاگا بننا ٹھیک ہو جائے گا میرے پیغمبر دا چہرہ لال سرخ ہو گیا آقا فرما دے نے تو تاگا بن کے رب دے نال شرک کردہ پہ ہے تیرا ارادہ تاگا شفا دیندہ ہے اللہ شفا نہیں دے سکتا ادھر نبی دا چہرہ لال سرخ ہویا ادھر صحابی نے تاگا توڑ کے پڑے سڑ دیتا محبوبہ ایندہ تو انج نہیں ہوئے گا اینو آگ دینے اطیع الرسول ہے پانے مزاج دے خلاف حدیث آ جائے حدیث مان لبو تے مزاج نو چھڑ دے وہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مسجد نبوی اندر تشریف فرمانے ایک صحابی رسول آیا ہے ہاتھ دے اندر سونے دی انگوٹھی پہنی ہے آج آکھ دینے کوئی گل نہیں سورے دین تے لے لینی چاہیے سورے دین تے چلو ویسے ہی کڑا پانی ہے پر جدو سورے دین ایک بیلی نے فون کی کاری صاحب مینوں پتا تے ہے بھی سونے دی انگوٹھی پانی جائز نہیں تے میرے سوریاں نے لے آندی تے جب میں آکھیا نا بھئی میں نہیں پانی تے سونا واہ مہنگا ہے سونا واہ مہنگا کوئی 40,000 دی تو ہونی ہے 50 دی تے کاری صاحب جی میں چاٹک سارا دی پا ہی سکنا حدیث جدو آ جائے تے پھر کیوں سوچنا کہ چاٹ سارا پا سکنا جدو حدیث آ گئی نبی پاک آپ ویکھ جنہ منیا ہے انہاں پھر انج منیا ہے ایویں تے رب نے نہیں آکھیا رضی اللہ عنہم ورضوا ایویں تے نہیں کہہ دیتا میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آپ دیوانیاں پروانیاں توجہ کرنا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف فرمانے ایک آنے والا آیا تے سونے دی انگوٹھی پہنی ہے مرد نو سونا حرام ہے مرد نو سونا حرام ہے مرد نو سونا حرام ہے عورت پہن سکتی ہے مرد چاندی پہن سکتا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے تکیا یہ دے ہاتھ دے اندر سونے دی انگوٹھی ہے آیا میرے پیغمبر دی خدمت اندر حاضر ہویا ادب دے نال عرض کر دے السلام علیکم یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر نے چہرہ دوسری طرف کر لیا صحابی پریشان ہو گیا خیر ہوئے پھر دوسری طرف آیا عرض کر دے السلام علیکم یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے اللہ دے رسول تو آڈے تے لکھاں سلام ہوئے امام کائنات نے پھر چہرہ دوسری طرف کر لیا بعض صحابہ سارا مندر پہ دکھ دینے ایک بیلی نہیں آکھیا اوے تیرا ناک خاک آلود ہوئے تیرا ناک خاک آلود ہوئے تیری ماں تینوں گھوم پائے شالا کھڑی جائیں ویکھیا نہیں نبی پاک دا چہرہ لال سرخ ہو گیا ہے آندہ جی میں نو پتہ نہیں میں کڑی گستاخی کر بیٹھا ماں میں نو پتہ نہیں میں کڑی غلطی کر بیٹھا ماں میں نو پتہ نہیں میں کس مقام تے کھڑا ماں میں نو نہیں سمجھ آ رہی نبی پاک کیوں رس کہنے میں تے جام دے نوی تیار پر کملی والی سرکار دسن تے سینا صحابہ دینے نبی پاک نے مرد نو سونا پہننا حرام کیتا ہے حرام قرار دیتا ہے تو سونے دی انگوٹھی پہنی ہے میں صدقے جاواں قربان جاواں صحابی نے انگوٹھی اتاری انگوٹھی نو جیب اندر نہیں پایا انگوٹھی نو کسی اور نو نہیں پکڑایا چوک کے سٹی انگوٹھی مسجد نبی دے سین اندر تے نبی پاک دے سامنے آیا آندے السلام علیکم یا رسول اللہ میرے پیغمبر نے فرمایا وعلیکم السلام ہے نبی پاک نے جواب دیتا نبی دا یار سامنے بیٹھ گیا بڑی دیر میرے پیغمبر گلنا کرتے رہ گئے امام کائنات اٹھے تھے حجرے اندر چلے گئے بعد اندر بیلیاں نے آکھیا اے انگوٹھی اٹھا لا لے
جا اپنے گھر اندر اپنی بیوی نو دے دیویں، تیری بیوی سونے دی کوئی چیز بنا لے گی۔ انہیں آکھیا نا نا جڑی انگوٹھی میرے مصطفیٰ نو پسند نہیں، میں وہ سونا اٹھا ہی نہیں سکدا، میں ہاتھ بھی لگانا دور دی بات ہے، اس سونے والا تک بھی نہیں سکدا۔ صحابی بیان کرتے رہے کئی دن نے انگوٹھی مسجد نبوی اندر پئی رہی، اس صحابی نے نہیں اٹھائی، حتیٰ کہ اس انگوٹھی دے ٹکڑے کر کے غریباں اندر تقسیم کر دیتے گئے۔ اینو آخ دینے اطیع الرسول ہے، اطیع الرسول ہے، اطیع الرسول ہے، نبی پاک دی اطاعت تے فرما برداری کرنا۔ اور پہلا مشن میرے مصطفیٰ دا اللہ دی طرف بلانا، دوسرا مشن میرے مصطفیٰ دا اپنی اطاعت تے لوکاں نو قائم رکھنا۔ اپنی اطاعت تے نبی پاک دے یار نو یار کہہ رہے ہو، سونا چکلا یار ہون تے نبی پاک اجڑے چلے گئے، بیوی نو دے دیں، انہیں آخر نہیں ہاتھ لانا کی ویکھنا بھی پسند ہے۔ ایسی میرے پیغمبر دی اطاعت، میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ، امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دینا محبت کرنے والے آؤ، دیوانیاں پروانیاں توجہ کرنا۔ مالک کائنات فرماتے ہیں یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم ولا تبطلوا اعمالکم۔ کیویں اطاعت ہے میرے مصطفیٰ دی؟ اگر تسی اللہ اور اس دے رسول دی اطاعت نہیں کرو گے اللہ تواڈے سارے اعمال ضائع کر دے گا۔ پھر عمل کیویں ہو سکدا ہے جی اللہ دی نافرمانی ہو جائے، مصطفیٰ دی نافرمانی ہو جائے، او دے بعد عمل کیڑا ہو سکدا ہے؟ کیونکہ اللہ فرماتے ہیں ولا تبطلوا اعمالکم، میں تواڈے عمل ضائع کر دیاں گا۔ ہن یہ گل سوچن والی ہے جے نبی دی اطاعت نہیں تے پھر عمل کیڑا؟ اللہ دی اطاعت نہیں تے عمل کیڑا؟ اے کوئی عمل ہے؟ نبی پاک نے فرمایا 33 مرتبہ سبحان اللہ کہنا ہے، اسی آکھیے 100 مرتبہ سبحان اللہ کہنا چاہیے۔ نبی پاک نے فرمایا مغرب دیاں 3 رکعت پڑھنیاں نے، اسی آکھیے ثواب دا کام ہے 4 پڑھ لئیے۔ نبی پاک نے فرمایا جمعے دے 2 فرض پڑھنے نے، اسی آکھیے ثواب دا کام ہے 4 پڑھ لئیے۔ اے عمل بھی ہے مگر قابل قبول بھی نہیں ہے، قابل قبول بھی نہیں۔ دلیل کی ہے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ کوفے دی مسجد اندر گئے، عبداللہ بن مسعود نے ویکھیا لوکاں دے امام نے نماز پڑھائی ہے، نماز پڑھا کے سلام پھیرے ہے، سلام پھیرن دے بعد آکھ دے لوگو 100 مرتبہ کہو لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ ساڈیاں کئی مساجد اندر نماز دے بعد لا الہ الا اللہ دی جلی پائی جاندی ہے۔ لا الہ الا اللہ پورے کلمیاں بچوں افضل کلمہ ہے۔ لا الہ الا اللہ دے بغیر بندہ مومن نہیں ہو سکدا، مسلمان نہیں ہو سکدا، ایماندار نہیں ہو سکدا۔ لا الہ الا اللہ دے بغیر بندہ اسلام والا نہیں ہو سکدا۔ لا الہ الا اللہ دے بغیر بندہ جنت اندر داخل نہیں ہو سکدا۔ پر طریقہ میرے مصطفیٰ دا چلے گا، مہر نہ جگہ دے پیر دی چلے گی۔ حضرت عبداللہ بن مسعود نے سنیا امام کہہ رہے ہیں 100 بار آکھو لا الہ الا اللہ، 100 بار آکھو سبحان اللہ، 100 بار آکھو الحمدللہ، 100 مرتبہ کہو اللہ اکبر۔ عبداللہ بن مسعود فرماندے نے خبردار خبردار انہیں میرے مصطفیٰ دی حدیث دا انکار کیتا ہے۔ اوے کوفے والے ہو، آج دے پیچھے آج دے بعد دے پیچھے نماز نہ پڑھے، آج نبی پاک دی حدیث دے وچ اضافہ کرنے والا ہے۔ نبی پاک دی حدیث وچ آپ نے فرمایا کتنی مرتبہ سبحان اللہ کہنا ہے؟ 33 مرتبہ نماز دے بعد۔ ویسے بندہ وظیفہ کر سکتا ہے، جیڑا نماز دے بعد مقرر ہو گیا او دے وچ کاٹا وعدہ۔ ویسے لا الہ الا اللہ جتنی مرتبہ مرضی کہو، لیکن نماز دے بعد محبوب نے نہیں دسیا، لہذا ایتھے کام ٹھیک ہے نہیں۔ ہن ایک مرتبہ ایک بندہ جانور ذبح کر لگتا ہے، اے اللہ دا کلام یہ دے وچ کوئی شک ہے؟ یہ سارا قرآن ہے، مصطفیٰ دی شان ہے۔ نبی پاک نے مور لا دی تھی، جانور ذبح کر لگے ہیں پڑھنا ہے بسم اللہ اللہ اکبر، نہ پڑھو بسم اللہ اللہ اکبر، سارا قرآن پڑھ کے اس جانور نو ذبح کر دیو، تسی منو گے کہ حلال ہے؟ یار قرآن ہے، سورہ بقرہ پڑھ کے ذبح کر دے، سورہ آل عمران پڑھ لو، چل سورہ رحمان پڑھ لو، اور سورہ واقعہ دی تلاوت کر لو، نہیں تے سورہ محمد پڑھ لو، پڑھ کے ذبح کر دیو تے کبو حلال ہے۔ کیوں نہیں حلال؟ کیونکہ نبی پاک نے محبوب نے نہیں دسیا۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آ
امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے یا دیوانے یا پروانے توجہ کرنا. حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ آج لوگ کی آگ دینے لاؤ جی اے تے ذکر یہ ذکر کرنا کڑا گناہ ہے. اس گل دا کہ عبداللہ بن مسعود نے نہیں سی پتا کہ 100 مرتبہ سبحان اللہ کہنا ذکر ہے, 100 مرتبہ الحمدللہ کہنا ذکر ہے, 100 مرتبہ اللہ اکبر کہنا ذکر ہے. لیکن عبداللہ بن مسعود جانتے نے نبی پاک نے انج نہیں دسیا اونج کرو جویں مصطفیٰ نے دسیا وے, کیونکہ وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ. جڑی چیز تانوں نبی پاک دے دیون او لے لو, وما نہاکم عنہ فانتہوا, اور جس چیز تو روک دیون جیڑا کام نبی پاک نہ کرن تسی نہ کرو. واتقوا اللہ, اللہ تو ڈردے رہو. اونی دیر تک بندہ اللہ اور اس رسول دا تابعدار نہیں ہو سکدا جنی دیر تک دل وچ اللہ دا ڈر نہ ہوئے, جنی دیر تک دل وچ اللہ دا. اس لیے تے اسی آکھنے ہو میرے بھائیو دو چیزاں اپنا لو, تیجی دی لوڑ ہے, کیونکہ نبی پاک نے فرمایا میں تواڈے وچ دو چیزاں چھڑ کے جا رہا ہوں. آخری وصیت محبوب دی جدو دنیا تو رخصت ہون لگے سن, ایک اللہ دا قرآن چھڑ کے جا رہے ہیں, ایک اپنی سنت چھڑ کے جا رہے ہیں. اینو تسی مضبوطی نال پکڑی رکھو گے تے کدے بھی گمراہ. ساڈے کول قرآن حدیث جو ہے, اسی ہور کتاباں پڑھیے کیوں. ساڈے کول قرآن حدیث جو ہے, اسی ہور کتاباں پڑھیے کیوں. ساڈا مرشد کملی والا ہے, ساڈا مرشد کملی والا ہے, کسی اور نو مرشد پڑھیے کیوں. آقا نے چیزاں دو دتیاں, قرآن تے سنت پیاری ہے, اینا تے عمل کما لینا فرمان حبیب غفاری ہے. اینا تے عمل کما لینا فرمان حبیب غفاری ہے. اے رستہ جنت جاندا ہے, اے رستہ جنت جاندا ہے, ایویں کھوبے دے وچ وڑیے کیوں. ساڈا مرشد کملی والا ہے, ساڈا مرشد کملی والا ہے, کسے اور نو مرشد پھڑیے کیوں. کسے گل وچ چگڑا پہ جاوے اے اللہ نے فرمایا ہے, کسے گل وچ چگڑا پہ جاوے اے اللہ نے فرمایا ہے. قرآن حدیث دے کولوں تسی مسئلہ حل کرایا جے, جد کول قرآن حدیث ہووے, جد کول قرآن حدیث ہووے, ایویں جھوٹ لڑائیاں لڑیے کیوں. ساڈا مرشد کملی والا ہے, کسے اور نو مرشد پھڑیے کیوں. رب ہر ایک دی سندا ہے, نہیں لوڑ وسیلے پاون دی, ایویں خرچ کرایہ کر کر کے کی لوڑ دریڈے جاون دی. رب ہر ایک دی سندا ہے, نہیں لوڑ وسیلے پاون دی, ایویں خرچ کرایہ کر کر کے کی لوڑ دراڈے جاون دی. رب شارگ تو بھی نیڑے ہے, رب شارگ تو بھی نیڑے ہے, ایویں پوڑیاں لا کے چڑھیے کیوں. اور جڑا شاہ رخت بھی نیڑے او دی مثال دیندے ہو, لو جی کوٹھے تے چڑھنا ہے تو پوڑی دی لوڑ نہیں پئی. استغفر اللہ, اللہ نو کی سمجھیا, اللہ واسطے تسی کیڑی مثال دیتی ہے, کوٹھے دی یا پوڑی دی. ولی نو تسی پوڑی سمجھیا,
وہ جڑا اللہ دا برگزیدہ بندہ ہے، اللہ دا پاکیزہ بندہ ہے، جنہوں رب نے اپنا محبوب بنا کے جدا انتخاب کر لیا ولایت واسطے، ولایت لینی سوکھی ہے، انہوں زندگی گزر گئی ولی بندیاں تسی انہوں مثال ہی پوڑی دی بنا دیتی ہے۔ دعا کرو اللہ ساڑا عقل درست فرمائے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا، مشن میرے مصطفیٰ دا، مشن آمد رسول صلی اللہ علیہ وسلم۔ تیسرا مشن بیٹیاں دے سر تے شفقت والا ہاتھ رکھنا، بیٹیاں دا خیال کرنا، بیٹیاں نو حق دینا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم اجے اس کائنات اندر نہیں آئے، میرے پیغمبر دے آن تو پہلا دور جلیت اندر لوگ بیٹیاں نو جتی دی منے دے سمجھیا کر دے سن، بعد بد نصیبیں کریا کر دے، اپنی بیٹیاں دا گلا دبا دیتا کر دے سن، بعض بد نصیبیں کریا کر دے، بیٹیاں نو جنگل اندر چھڑ کر کے آ جایا کر دے سن۔ ایک مرتبہ انج ہویا، نبی پاک صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے، میرے پیغمبر دے کول ایک آنے والا آیا، 7 بیٹیاں نو مارن والا، 7 بیٹیاں نو ایک بیٹی دا واقعہ بیان کر لگا وے، نبی پاک دے کول آیا، عرض کردا وے سونیا مینوں کلمہ پڑھاؤ تے مسلمان کر لو۔ امام کائنات کلمہ پڑھان لگے نے، اے دیاں اکھاں برس گئیاں نے، آقا فرماتے نے یار تیری آنکھیں جانسو کیوں آ گئے؟ عرض کردے سونیا دسو تے سینہ جڑے پیچھے بڑے بڑے گناہ کر بیٹھا وا انہاں دی معافی ہو سکدی ہے کہ کوئی نہ؟ آقا فرماتے نے کیڑا گناہ کر کے آئے؟ سب تو بڑا گناہ جدی تینوں بڑی فکر تے بڑی پریشانی ہے۔ عرض کردے سونیا ایک آواز میرے کنا دے اندر گونج رہی ہے، آقا فرماتے نے کیڑی آواز؟ عرض کردہ وے سونیا میرے گھر اندر بچہ پیدا ہون والا، میں اپنی بیوی نو آکھیا میں کتے تجارت تے جان لگا سا، میں اپنی بیوی نو آکھیا اگر گھر اندر بیٹا پیدا ہو جاوے اے دا خیال کری، اے نور سینے نہ لگاویں، اے دی خوراک دا خیال کری، اگر گھر اندر دھی پیدا ہو جاوے اے جدوں پیدا ہوئے اے دا گلا دبا کے مار دیں، میں بیٹی دا چہرہ نہیں دیکھ سکدا، میں بیٹی اپنے گھر اندر نہیں رکھ سکدا، میں بیٹی دی پرورش نہیں کر سکدا، لہذا دھی پیدا ہوئے تے مار دیں۔ سونیا میں تجارت تے چلا گیا، کچھ دنوں دے بعد واپس آیا وا، ادھر گھر اندر بیٹی پیدا ہوئی ہے، محبوبہ جدو میں گھر اندر آیا ایک بچی کھیڑ دی نظر آئی ہے تے میں اپنی بیوی نو آکھیا دسنا گھر اندر بیٹی پیدا ہوئی کہ بیٹا؟ انہیں آکھیا بیٹی پیدا ہوئی سی، میں او دا گلا دبا کے مار دیتا تے میں آکھیا پھر اے بیٹی کناں دی ہے؟ انہیں آکھیا ہمسایاں دی بیٹی ہے۔ سونیا جدو میں اس بچی دیاں اکھاں چکھاں پائیاں مینوں اے دے اندر اپنا خون نظر آیا، اپنی کشش نظر آئی، میں بار بار پوچھیا شامہ پہ گئیاں یہ بیٹی میرے گھر اندر ہی ہے، میں آکھے اگر ہم سایاں دی بیٹی ہوندی تھی انہاں دے گھر اندر چلی جاندی، سچ دس کنہ دی بیٹی ہے؟ انہیں آکھیا تو دسنا، آندہ میں تے پہچان لیا ہے کہ میری بیٹی ہے، میرا خون ہے، میرے دل دا ٹکڑا گئے تے ماں دیاں کھاں برس گئیاں، آکھیا میرے سر تا جس بچی نو میں 9 ماں اپنے پیٹ اندر رکھیا بڑیاں مشکلات دے بعد جنم دیتا، بھلا میں اس تھی دا گلا کیویں دبا سکنی ہاں، بھلا میں اس بیٹی نو کیویں مار سکنی ہاں؟ انہیں مینوں واسطے پائے خبردار میری تھی نو نہ ماری، میری بیٹی نو قتل نہ کری، میری بیٹی تے رحم کری۔ میں آکھیا چل ٹھیک ہے سونیا، صبح دا سورج چڑھیا، میں اپنے رشتہ داراں ملن گیا وا، مینوں کسی نے اپنے گھر نہیں وڑن دیتا، میں بیلیاں کو ملن گیا کسی بیلی نے نہیں بلایا، انہیں آکھیا اوہ بد نصیب جدے گھر اندر تھی پیدا ہوئی ہے انہوں گھر نہ آن دے آجے کتے اے دی وجہ تو ساڑھے گھر اندر بھی تھیاں پیدا نہ ہو جائے، انہوں نہ بلایا جے کتے اے دی نحوست ساڑھے تے نہ پہ جائے۔ سونیا میں بڑا پریشان ہو گیا، میں برادری دی اتھو مجبور ہو گیا سا، میں سوچن لگ گیا اور میں بیٹی تو کیویں جان چھڑاواں۔ ایک دن اپنی بیوی نو آکھیا میری دھی نو تیار کر، اسی باہر چلے ہیں سیر واسطے۔ ماں نے اپنی بیٹی نو تیار کیتا، کجلا پایا سر وایا، اس بیٹی نو نال توڑ دیتا، سونے کپڑے پہ
لینا کے سونیا میں اپنی دھی نو نہ لے لیا راستے دنوں کئی اٹھائی کسی اٹھائیے چلدے ہاں جدو جنگل بیاں باں دے اندر چلا گیا ماں سونیا میں اپنی بیٹی نو آکھیا تھے بیٹھ جا میری دھی بیٹھ گئی ہے میں گڑا کھودنا شروع کر دیتا وے محبوبہ میرے کپڑیاں تے مٹی پہن لگ گئی میری بیٹی قریب آئی ہے انہیں آ کے میرے کپڑیاں نو چھڑیا بابا تواڈے کپڑے خراب ہو رہے نے بابا تواڈے کپڑے خراب ہو رہے نے ابا جی گڑے نو کی کرنا جے میں آکھیا بیٹی تو بیٹھ جا آکھیا نہیں بابا تھک جاؤ گے تسی پیچھے ہٹ جاؤ میں گڑا کھودنی ہاں میں آکھیا تیے بیٹھ جا میں گڑا کھودا رہا جدو ڈونگا گڑا کھود لیا میں اپنی بیٹی نو آکھیا آ ویکھ کنا ڈونگا گڑا وے بیٹی ویکھن واسطے آئی ہے جدو قریب آئی تے بیٹی نے اس گڑے وال تکیا میں تکا دے کے گڑے اندر سٹ دیتا میری بیٹی دی چیخ نکلی ابا جی میں گڑے اندر گر گئی ہاں مینوں باہر نکالو اے بھی نہیں آکھیا بابا مینوں تکا کیوں دیتا جے ابا جی میں گڑے اندر گر گئی ہاں مینوں باہر نکالو سونیا میں باہر نکالن دے بدلے میں تے مٹی پان لگ گیا سا جدو میں بیٹی تے مٹی پان لگ گیا ماں میری بیٹی چیخا مار رہی ہے میری بیٹی زاروں کے تار ہو رہی ہے عرض کر دیئے بابا دستے صحیح میرا کی گناہ ہے میری کی غلطی ہے ابا جی مینوں گڑے اندر نہ سٹو ابا جی میں توڑے کلو کھلونے نہیں منگ دی ابا جی میں توڑے کلو لباس نہیں منگ دی ابا جی میں توڑے کلو پیسے نہیں منگ دی بابا میں تو فرمائشہ نہیں کر دی ابا جی مینوں گڑے اندر نہ سٹو بابا مینوں گڑے اندر کٹ لگونا بابا میں تیرے دل دا ٹکڑا ہاں بابا میں تیری اکھاں دی ٹھنڈا گا میں تے دعاواں کر دی سا کدو میرا بابا آئے گا کدو میرے ابا جان آن گے میں تے دعاواں کر دی سا اللہ میرے بابا دی خیر ہووے میرے بابا تے کوئی دکھ نہ آوے میرے بابا تے کوئی پریشانیاں نہ آوے ابا جی دسو نہ میرا گناہ کیے سونے میں مٹی پاندیاں جدو اس بیٹی دے چہرے تے مٹی پان لگ گیا اے دے حسین مکھڑے تے مٹی پان لگ گیا میری بٹی نے چیخ ماری آسمان من نگاہاں اٹھائیاں آکھیا بابا یاد رکھنا آج تے تو مینوں معاف نہیں کر رہا بابا قیامت والا دن ہوئے گا رب دی عدالت لگے گی فیصلے ہو جان گے ابا جی اللہ دی عدالت دے اندر تہاڈا گریبان ہوئے گا تے میرا خط ہوئے گا تو اڈا گرے بان ہوئے گا تے میرا خط ہوئے گا میں رب دی عدالت اندر اپنے اللہ نو سوال کران گی مالکا مینوں بیٹی تو بنایا اس گھر اندر تو مینوں بھیجیا اللہ سونیا میرے باپ نو دسنا میں کدے بابا نو ستایا تے نہیں سی میں کدے بابا نو دکھی تے نہیں سی کیتا میں کدے بابا نو فرمائشاں تے نہیں سن کی دیاں میں تے اپنے بابا دی خیر منگ دی ساں میں تے اپنے بابا دی خیر منگ دی ساں اللہ میرے بابا نو پوچھنا مینوں قتل کیوں کیتا اللہ فرماندے نے اے بندہ سوچ دیا دے چل اینو گڑے وچ ہی سٹ دینا وا الا سا ما یحکمون الا سا ما یحکمون اینے فیصلہ بھی کیتا تے کنا گندا کیتا اللہ فرماندے نے بھی ای ذنبن قتلت قیامت والا دن ہوئے گا میں رب پوچھاں گا اوے تیاں نو قتل کرنے والے ہو بیٹیاں نو قتل کیوں کیتا جے اے دور جلیت دے معاملات آج ساڑھے ملک اندر بھی موجود نے آویکھیا سینہ میاں والی دی اندر ایک بدبخت نے ننی کلی دے سینے اندر 5 فیر مار دیتے میرے گھر اندر تی پیدا کیوں ہوئی ہے ویکھیا جنہ کراچی دی اندر ایمبولینس اندر بیٹی پیدا ہوئی چوک کے بچی نو سڑک تے سٹ دیتا سانو تی نہیں چاہی دی پتر چاہی دے ویکھیا جنہ قصور اندر ایک عورت نے ایج تی لیا کے رات دے خندیرے اندر مسجد دے سامنے رکھ دیتی ایک لیٹر بھی مسجد دے سامنے رکھ دیتا پتہ نہیں بیٹی کنہ دی ہے امام مسجد آیا ہے فجر ٹائم مسجد دا دروازہ کھولیا بوئے تے کتی روندی نظر آئی اس بچی نو اٹھایا قریب ایک لیٹر پہ ہے لیٹر پڑھیا تے لکھے ہے مولوی صاحب ہے اگر میں تی کر رکھنی ہوں میرا گھر اجڑ جائے
اگر میں تی کر رکھنی ہاں میرا گھر اجڑ جائے گا، میرے خامد نے آکھے ہے میں تینوں طلاق دے دینی ہے، جے تی کر وچ رہی تے میں نہیں رہنا۔ مولوی صاحب میں اپنا گھر نہیں اجاڑ سکتی، میری بیٹی تواڈے سپرد تے اللہ دے سپرد ہے، میرا گھر اجڑ جائے گا، میں اپنا نام ہی نہیں دس سکتی، میں اپنا پتہ بھی نہیں دس سکتی۔ مولوی جی یہ ٹھیک ہے میں روندیاں وقت گزار لواں گی، لیکن میں اپنا گھر نہیں اجاڑ سکتی۔ امام کائنات آئے دھیاں دے ساتھ شفقت والات رکھنا ہے، پتہ کہنا یہودی دی بیٹی مدینے اندر دوڑ رہی ہے، آندھی ہے واہ محمدہ واہ محمدہ، میرے پیغمبر دوڑے۔ امام کائنات نے اپنی چادر یہودی دی دھی دے ساتھ کر دیتی، صحابہ آکھدے نے سونیا اے بیٹی تے یہودیاں دی ہے۔ آقا فرماتے نے میرے یارو بیٹی مسلمان دی ہوئے، بیٹی کسے کافر دی ہوئے، بیٹی کسے عیسائی دی ہوئے، بیٹی کسے اپنی دی ہوئے، بیٹی کسے دشمن دی ہوئے، اے میرے یارو تیاں دیاں عزتاں سب دیاں سانجیاں ہوندیاں نے۔ اللہ اکبر۔ میرے پیغمبر دا مشن ایسی کہ تیاں نو جینا سکھا دیا، تیاں نو اے تے عورتاں آج اپنے حق منگدیاں پھردیاں نے، خدا دی قسم جنہ حق میرے محمد رسول اللہ نے دیتا ہے کوئی انگریز یہودی عیسائی قیامت تک اینا حق دے سکدا؟ جین دا حق دیتا ہے تو میرے مصطفیٰ نے دیتا ہے۔ اللہ دی رحمت ہوندیاں نے، اللہ دی رحمت ہوندیاں نے، تیاں تے پرانیاں ہوندیاں نے، اللہ دی رحمت ہوندیاں نے، تیاں تے پرانیاں ہوندیاں نے، ماں نال وفاواں کردیاں نے، بابا لئی دعاواں کر دیاں نے، ماں نال وفاواں کر دیاں نے، بابا لئی دعاواں کر دیاں نے، ماں باپ دی ہمت ہوندیاں نے، ماں باپ دی ہمت ہوندیاں نے، تیاں تے پرانیاں ہوندیاں نے، اللہ دی رحمت ہوندیاں نے، تیاں تے پرانیاں ہوندیاں نے، ناشک وکر تقدیراں دا اوے بڑا مانی نانو ویراں دا، ناشک وکر تقدیراں دا بڑا مانی نانو ویراں دا، اوے بڑا مان اے نانو ویراں دا، ویراں دی غیرت ہوندیاں نے، ویراں دی غیرت ہوندیاں نے، اللہ دی رحمت ہوندیاں نے، تیاں تے پرانیاں ہوندیاں نے، اللہ دی رحمت ہوندیاں نے، جد ڈولی بے ٹر جاندیاں نے، ویڑا سنجا کر جاندیاں نے، جد ڈولی بے ٹر جاندیاں نے، ویڑا سنجا کر جاندیاں نے، اوے ویڑا سنجا کر جاندیاں نے، ویڑے دی رونق ہوندیاں نے، ویڑے دی رونق ہوندیاں نے، تیاں تے پرانیاں ہوندیاں نے، اللہ دی رحمت ہوندیاں نے، تیاں تے پرانیاں۔ اے مشن سی میرے مصطفیٰ دا، بیٹی نو جین دا حق دینا مشن ہے میرے پیغمبر دا، تے ڈاکواں نو نمازی بنانا مشن ہے میرے مصطفیٰ دا، شرابیاں نو حیادار بنانا مشن سی میرے مصطفیٰ دا، جہالت تو ہٹا کے تے نیک لوکاں وچ شامل کرنا مشن سی میرے مصطفیٰ دا۔ مشن مصطفیٰ بیان کردیاں 3 مہینے گزر سکدے نے تے اے مشن مصطفیٰ تے ختم نہیں ہو سکدا۔ نبی پاک دا
مشن سی لوکاں نو جہنم دے راستے تو ہٹا کے جنت دے راستے تے لگانا. دعا کرو اللہ نبی پاک دے مشن نو سمجھن دی توفیق نصیب فرمائے. اللہ تعالیٰ قرآن و حدیث کے مطابق زندگی گزارنے والا بنائے. اگر جنت میں جانے کا ارادہ ہے تمامی کا پہن لو گلے میں کرتا محمد کی غلامی کا صلی اللہ علیہ وآلہ وسلم. آخر دعوانا الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. یا اللہ ساڑھے صغیرہ کبیرہ گناہ معاف فرما. یا اللہ ساڑھے ظاہر باطن گناہ معاف فرما. اللہ سونیا جتنے مسلمان بیمار نے گھر اندر ہسپتال اندر سفر اندر مالکہ سب نو شفائے کاملہ جلا نصیب فرما. یا اللہ پریشان خالاں دیاں پریشانیاں دور فرما. یا اللہ تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما. یا الہ العالمین مقروضاں نو قرض ادا کرم دی توفیق نصیب فرما. یا اللہ دکھیاں دے دکھ دور فرما. یا اللہ بے اولاداں نو نیک ترین اولاد عطا فرما. مالکہ جنہ کول اولاد ہے اولاد نو والدین دی اکھاں دی ٹھنڈک بنا. الہ العالمین اساں ساریاں نو بیت اللہ دا دیدار نصیب فرما. مدینہ منورہ دا دیدار نصیب فرما. یا الہ العالمین جتنی تیری ذات رحیم ہے اتنا ساڑھے تے رحم فرما. یا اللہ جتنی تیری ذات کریم ہے اتنا ساڑھے تے کرم فرما. یا اللہ جنی تیری ذات غفور رحیم ہے اتنی مہربانیاں فرما. اللہ جامعہ تعلیم القرآن نو تا قیامت آباد اور شاد فرما. جو دوست احباب تیرے گھر نل تعاون کر دینے اللہ انہ بھائیاں دے کاروبار اندر مال و جان اندر رزق اندر خیر و برکت فرما. یا اللہ ساڑی دنیا بھی سونی بنا ساڑی آخرت بھی سونی بنا. اللہ سونیا جو منگیا عطا فرما جو نہیں منگیا ساڑے واسطے بہتر ہے اللہ تو جاننے بن منگی عطا فرما. وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحابہ واہل بیتہ وذریاتہ اجمعین.